حضور علیہ السلام نے فرمایا جیڑا اپنے مسلمان بھائی نو بے یارو مددگار چھوڑ دے وے اس جگہ تے جتھے ان مدد دی ضرورت ہونی ہے، اس جگہ تے جتھے ان دی آبرو پمال کیتی جا رہی ہے، حضور فرماندے نے اس جگہ تے باقی مسلمانہ اپنے مسلمان براہمانوں کلیاں چھڑ دیتا، بے یارو مددگار چھڑ دیتا۔ حضور فرماندے نے پھر ایک وقت آوے گا اللہ انہاں نو انہاں ذلیل کرے دا، مڑ انہاں دی مدد نو ضرورت ہوئے دی تے کرنی کسے نہیں۔ تو میں آنا جی فلسطین والے انہاں دے بمب ہو گئے نے، انہاں دے توپاں دا رخ فلسطین والے ہو گیا تے پاکستان انہاں واسطے دور کوئی نہیں۔ آج اگر انہاں حکمرانہ نے انہاں نو اکیلا چھوڑ دیتا تے بھائیا جی انہاں توپاں دا رخ ایدے ہو گیا تے بچنی مور بھی کوئی شے نہیں۔ آج پھر ساڑھے لوگ آنے نے او جی یہودیاں نال پیار ہونا چاہیے، او جی عیسائیاں نال رشتہ داری ہونی چاہیے۔ میں کہا میرے رب دا فرمان سچا ہے۔ حضور علیہ السلام دے پیارے رب تعالیٰ نے قرآن پاک دے اندر فرمایا ہے کہ یہودی تے عیسائی تواڈے یار نہیں بن سکتے۔ یہ جدوں تواڈی کامیابی ویندے نے تے انہاں اپنی انگلیاں دنداں وچ دے کے غصے دی وجہ تو پیس دے نے، تواڈی یہ کامیابی نہیں ویکھ سکدے۔ یہ دشمن ہیں، کفر ہمیشہ کافراں دا یار ہو سکدا ہے، مسلماناں دے یہودی یار نہیں ہو سکدے۔